اور اہل پاکستان واسطے بہت بڑی خوشخبری ہے، اور ہسی حکومت پاکستان اور حکومت پنجاب دا شکریہ ادا کرنے ہاں کہ انہاں ڈاکٹر ذاکر نائک صاحب نو سرکاری دورے تے ساڈے حکمرانہ نے بلایا ہے، اور ڈاکٹر صاحب پاکستان تشریف لیا چکے نے، اور ڈاکٹر صاحب او شخصیت نے، عالم اسلام دی او شخصیت نے جنہ دی تبلیغ دے نال 11 لاکھ انساناں نو اللہ نے مسلمان کیتا ہے۔ لہذا اہلم و سالم مرحبا ڈاکٹر صاحب، ویلکم ٹو پاکستان، اللہ تعالیٰ سلامت رکھے۔ انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ واعبد ربك حتى يأتيك اليقين۔ سامعین محترم، اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو حکم فرمایا ہے، وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، میرے حبیب علیہ السلام اپنے رب دی عبادت کرو اس وقت تک جب تک تسی میرے کول نہ آ جاؤ، جب تک میں تانوں اپنے کول نہ بلا لواں۔ تھوڑی جی ایکو کھول دیو، معمولی جی۔ تو میرے معزز سامعین کرام اور محترم المقام حضرات، ساڑی زندگی دا مین مقصد جیڑا ہے نا وہ اللہ دی عبادت۔ اس دے اندر اسی جتنا اللہ دے نال تعلق قائم کرانگے ساڑا فائدہ بڑا ہے، سانو سکون ملے گا، رحمت ملے گی، راحت ملے گی، برکت ملے گی، بخشش ملے گی، اور ایمان ملے گا، شان ملے گا، چین ملے گا، آرام ملے گا، قرار ملے گا، اللہ کریم دی محبت ملے گی، اللہ کریم دا پیار ملے گا، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے تے عمل کرانگے سانو جنت ملے گی، اور سانو حوض کوثر تو نبی علیہ السلام دے مبارک ہتھیں جو پانی ملے گا، اور اللہ دا دیدار نصیب ہوئے گا، نبی علیہ السلام دا دیدار نصیب ہوئے گا، اور جنت دیاں نعمتاں ملن گیاں، جنت دیاں بہاراں نصیب ہون گیاں۔ جتنا بھی اسی اللہ دے دین والے پاسے آواں گے اللہ کو رحمتاں اور برکتیں ہی لیندے جاواں گے۔ یہ ساڑیاں سستیاں نے کہ اسی ادھر توجہ نہیں کر دے، وگرنہ دین تو علاوہ چین سکون قرار نہیں مل سکدا۔ میں ایک صحابی رضی اللہ تعالیٰ عنہ دی بات یاد آئی، انہاں نو ایک بندے نے بات کی تھی، تے بندہ جڑا سی نا مسلمان نہیں سی، اور بندہ کہندا ہے اے دسو جی تسی محمد صلی اللہ
علیہ وآلہ وسلم نو جان دے ہو؟ نبی علیہ السلام دے بارے کہن والا کہہ رہے ہیں صحابی نو رضی اللہ تعالیٰ عنہ نو، اور حضرت صحابی رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ سنیا جے، مبارک مسجد جان والے ہو، منڈے پنڈ والے ہو، اردا گرد تو آن والے ہو، لفظ بڑے سنن والے جے۔ صحابی بولے رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمانے لگے انہی کی وجہ سے تو ہی سب کو جانتا ہوں، بھی انہاں دی پاروں ہی تے ساریاں نو جاننا وا، نبی علیہ السلام دی وجہ تو جاننا، یعنی انہاں دے کہن دا مقصد پتہ کی سی؟ انہاں دی وجہ تو نماز جاننا، انہاں دی وجہ تو جہاد جاننا، انہاں دی وجہ تو حج جاننا، انہاں دی وجہ تو عمرہ جاننا، اور انہاں دی وجہ تو اعتکاف جاننا، انہاں دی وجہ تو بیت اللہ دا طواف جاننا وا، اور انہاں دی وجہ تو امی جان، ابو جان، نانا جان، نانی جان، دادا جان، دادی جان، بھائی جان، بہن، بہنوئی، داماد اور سسر اور سس، سارے جہان نو اگر جاننا تے میں نبی سلطان علیہ السلام دی وجہ تو جاننا، میں تو انہاں دے جملیاں تو اس طرح معلوم ہوندہ ہے کہ صحابی رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے میں تے سونے عرش والے رحمان نو بھی جاننا وا تے مدینے والے نبی سلطان دی وجہ تو جاننا، کہ میرے اللہ دا تعارف بھی منو نبی علیہ السلام نے کروایا کہ اللہ کون ہے۔ تو میرے عزیزوں اور میرے بھائیوں، سب تو بڑی بات یہ ہے، دیکھو نا نبی علیہ السلام دے بارے رب رحمان فرما رہے نے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، آخری دم تک سونے ہو میری تساں عبادت کرنی ہے۔ اس تو اگلی بات سنے ذرا، رب تعالیٰ فرما دینے وَأَنِعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ، فرمایا میری ہی عبادت کرو، اے ہوئی سیدھا رستہ ہے، اے جنت دی سڑک ہے، اے جنت نو جاندی ہے سڑک، اے حوض کوثر نو جاندی ہے، اے کامیابی تے کامرانی نو جاندی ہے۔ وَأَنِعْبُدُونِي، رب تعالیٰ فرما رہے نے میرے مصطفیٰ دے پیار دا رستہ اے ہوئیے، اور میرے مصطفیٰ دے دیدار دا تے میرے دیدار دا رستہ اے ہوئیے، عبادت میری کیتی جائے، میں اللہ ہی دی پوجا کیتی جائے، اے ہوئی جنت دا رستہ ہے، اے ہوئی سیدھا رستہ ہے۔ تو میرے عزیزو اللہ پاک نے پھر دیچے جیڑیاں رکھیاں نے نا چیزاں انہاں تے غور کرو، استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا میرے کو معافی منگو، ایکو ختم کیوں ہو جاندی ہے؟ میرے کو معافی منگو، فرمایا میں معاف کرنے والا ہاں، انہو کان غفارا، معافی منگو میں معافی عطا کرانگا۔ میں ایک دن نا صوفی عیش محمد صاحب رحمت اللہ علیہ دے کولنا مسجد نبوی دے بھی بیٹھا تو میں نو فرمان لگے میرے بھائی جی میں تو انہوں ایک وظیفہ دسنا ہے، تو میں نو فرمان لگے میں عرض کی تھی جی میں تو اڈا پتر ہاں، بھائی جی نہ کہو پتر اینو بند کر دے نہ چلاؤ نہ توجہ نہیں رہی دی، پتر اینو بند کر، دو کیمرے لگے ادھر توجہ فرمانا ذرا، میں آکھیا میں نو نا تسی بھائی جی نہ کہو پتر کہو، تو فرمان دے نے میں قرآن پاک دی روح نال میں کہہ رہا انما المؤمنون اخوہ، اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا ہے مومن آپس دے اندر بھائی بھائی نے، میں تے قرآن دی روشنی وہی تو انہوں بھائی کہہ رہا ہوں تاکہ میرا اللہ میرے تے راضی ہو جائے۔ کیا بندے سنو اور کیا اللہ دے پیارے بندے سن، اللہ دے ولی سن۔ میں تو انہیں ایک گل سنا ہوں، ایک ولی دا میں واقعہ پڑھ رہا سا تو اللہ دے ولی نے پتہ کی لکھے ہے، انہوں نے بارے کی لکھے نے لفظ او فرمان دے نے میں کدی نہیں آکھیا
یا اللہ میں تیرا وفادار ہاں، میں تیری توحید دا وفادار ہاں، پاک پیغمبر علیہ السلام دی سنت دا وفادار ہاں، یا اللہ میں تیرے دین دا وفادار ہاں، یا اللہ میں تیرے قرآن دے نال وفا کرنا وا، میں نبی علیہ السلام دی حدیث پاک نال وفا کرنا وا، یا اللہ میں تیرے اسلام نال وفا کرنا وا، تیرے قرآن نال وفا کرنا وا۔ کہندے نے میں جی نہیں کدی آکھیا، مینوں ڈر لگدا ہے کہ کتے میرے کولوں بے وفائی نہ ہو جائے تے اللہ فرمان جھوٹے دعوے کردا ہے، جھوٹیا کہندا ہے میں وفادار ہاں، کتے میں جھوٹیاں وچوں نہ اٹھایا جاواں، کیونکہ میری وفا دے اندر شک ہے، رحمان دی وفا دے اندر شک کوئی نہیں، لہذا میں جدوں دعا کرنا تے میں کہنا وا اللہ جی تسی بڑے با وفا ہو، اللہ جی میرے ورگے بے وفا نال بھی وفا کر دیو۔ اللہ جی تسی کڈے مہربان ہو، میرے ورگے بے وفا نال بھی وفا کر دیو، تسی کڈے وفادار ہو۔ تو میرے دوستو انہاں ایک گل بڑی کی تھی، فرمان لگے بھائی جی منظور صاحب میں تانوں ایک گل دسنا چاہنا، میں کہ حضرت جی ضرور دسو۔ فرمان لگے اللہ کریم فرمان دے نے میرے کولوں معافی منگو، میں تواڈے جسم دے اندر طاقت پا دیاں گا، قوت پا دیاں گا، میں تانوں فرمایا تندرستی عطا فرما دیاں گا، میں صحت عطا فرما دیاں گا، میرے کولوں معافی منگو۔ معافی منگن دا فائدہ اے ہوئے گا ایک تے میں تواڈے جسم وچ طاقت پا دیاں گا، دوسرا اس جہان دے اندر رہن واسطے تواڈا سونا انتظام فرما دیاں گا۔ استغفار دا اتنا فائدہ جے اللہ کو استغفار کریا گا، یا استغفر اللہ استغفر اللہ فرما دے نے میں تو انہوں معاف فرما دیاں گا، میرے کو معافی منگو۔ نمبر 2 میں بیٹے عطا فرما دیاں گا، میں مین برسا دیاں گا، مال دے اندر بھی وعدہ کر دیاں گا، اولاد دے اندر بھی وعدہ کر دیاں گا۔ انہو کان غفارا، اس واسطے میں غفار بڑا ہاں، میں بڑا پیار کرنے والا ہاں، میں بڑی محبت کرنے والا ہاں، میں بڑا وفادار ہاں، میں رحیم رحمان تے غفار ہاں۔ سبحان واہ میرے مالک جی تسی کڈے مہربان، تسی کڈے مہربان ہو۔ ایک دے آپ یہ فرمائیے نا گل استغفروا ربکم، میرے کو معافی منگو۔ ادھر نبی علیہ السلام کو اعلان کروایا نبے عبادی، نبے عبادی، نبے خبر دے دیو، اطلاع دے دیو، پیغام دے دیو، اعلان فرما دیو نبے عبادی، خبر دے دیو میرے بندیانو انی میرے بارے ان الغفور الرحیم، میں بڑا غفور ہاں، فرمایا میں بڑا رحیم ہاں، میرے بارے خبر دے دیو میں بڑا غفور ہاں، میں بڑا رحیم ہاں۔ جس طرح قرآن پاک دے دوسرے مقام تے اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي۔ رب دا قرآن اللہ کریم نے فرمایا میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے ہو میرے بندیانو پیغام دے دیو، فرمایا تواڈے کولوں میرے بندے سوال کر دینے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ سونے جدوں بھی سوال کرن تواڈے کولوں میرے بندے میرے متعلق میں تے بالکل قریب ہاں، میں تے بالکل قریب ہاں۔ پکارن والیاں نو چاہیے مینوں پکارن تے میرے تے ایمان لے آن تاکہ میں انہاں واسطے رحمتاں دے دروازے کھول دیاں۔ اور ایک جگہ تے اللہ کریم فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔
میں شاہ رگ تو بھی قریب ہاں اور ایک مقام تانوں سناواں یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید ان یشاء یذھبکم ویأت بخلق جدید وما ذالک علی اللہ بعزیز اے ساری کائنات دے لوگو تسی میرے محتاج ہو میرے سوالی ہو حاجی راشد علی صاحب رانا علی حسن صاحب میرے دوستو احسان صاحب میں تانوں گل سناواں بھائی عمر فاروق صاحب تانوں گل سناواں بڑی سنن والی جے راشد جگا صاحب گل بڑی سنن والی جے ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ ہر شے تے قادر مولا قادر قدیر اللہ قدیر اللہ قدیر اللہ میں رب دا بوا کیوں چھڈاں میرا کم کدی نہیں اڑیا سبحان اللہ جنہیں میں نو آزاد ریاست دی بادشاہی عطا فرمائی ہے میں او دا دروازہ کیوں چھڑا جنہیں میں نو اپنا ہی محتاج کیتا ہے جہان دے اندر کسے دا محتاج نہیں کیتا میں او دا دروازہ کیوں چھڑا جنہیں میں نو مصطفیٰ علیہ السلام دا غلام بنایا ہے جہان دے اندر کسے ہور دا غلام نہیں بنایا ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ ہر شے تے قادر مولا قادر قدیر اللہ سبحان اللہ گل بڑی سنن والی جے گل بڑی سنن والی جے میں رب دا بوا کیوں چھڈاں میرا کم کدی نہیں اڑیا میں شرک و بدعت دا پلہ چھڈ توحید دا دامن پھڑیا ایویں نہیں مومن کہندے رب کل مخلوق بنائی ہے اے من دی ساری خدائی ہے تینوں اجے سمجھ نہ آئی ہے اس اللہ کو لو ڈریا کر جڑا کم نبی جی نے نہیں کیتا تو امتی آؤ نہ کریا کر در رب دا چھڑ کے در کر در در کر کر در در کر کر در در رب دا چھڑ کے تو بندیا سر قبراں تے نہ دھریا کر ایویں نہیں مومن کہندے وانے بدونی ھذا صراط مستقیم میرا اللہ کیڈا مہربان اس واسطے میرے دوستو بات جڑی تو انہوں سنا رہے ہیں اللہ سبحانہ و تعالی فرما رہے نے میری عبادت کرو میرے در تے آؤ منو پکارو میرے کولو منگو یا ایوہ الناس عبدوا یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اے لوگوں عبادت کرو اپنے رب دی جنہیں تو انہوں پیدا فرمایا ہے جنہیں تو آڑے تو پہلیاں لوکانوں پیدا فرمایا ہے تے عبادت دا مقصد اللہ نے بیان فرمایا ہے عبادت دا مقصد اللہ پاک نے بیان فرمایا ہے فرمایا منو سجدہ کرو میری خاطر قیام کرو میری خاطر رکوع کرو میرے کولو ڈرو میرے سامنے چکو فائدہ کی ہوئے گا فائدہ کی ہوئے گا لعلکم تتقون میں تو انہوں پرہیزگار بنا دیاں گا میرے کولوں صحیح ڈرن والے بن جاؤ گے میرے تے بھروسہ کرن والے بن جاؤ گے میرے کولوں منگن والے بن جاؤ گے میرے بوئے تے بہن والے بن جاؤ گے میرے کولوں ہی منگن والے میرے ہو کے رہن والے بن جاؤ گے لعلکم تتقون
परहेजगार भी बन जाओगे, मेरे यार भी बन जाओगे, मेरे मुस्तफा अलैहिस्सलाम दे हुबदार भी बन जाओगे, ते जन्नत दे हकदार भी बन जाओगे। फायदा ये होएगा, सदके जाऊं मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दी जात पाक। और ये हुई गल ते नबी अलैहिस्सलाम ने आके दसी, ये हुई गल आके फरमाई, कमली वाला आ गया, दूर हनेरा हो गया, नूरे हिदायत चमकिया, थां थां सवेरा हो गया। मैं सदके जाऊं मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले आए। आपने फरमाया वा अनल माही, मैं माही हाँ, मेरी वजह तो अल्लाह कुफर नू मिटाएगा, इस्लाम नू गलबा अता फरमाएगा। माही मदीने वाला जग सारा जानदा, अखियां दी ठंड नाले चैन साडी जान दा, माही मदीने वाला। मेरे यार दी एक गल याद आई, सरफराज साहब दी। मेरे यार ने अज मैंने एक गल सुनाई है, फरमान लगे मौलाना साहब तुसी मुंडा पिंड तशरीफ ले आए और तुसा आखिया 7 बंदे खड़े हो जाओ जेड़े दाड़ियां रखणगे। कहंदे ने मैं छोटा जिहा सा, मैं भी खड़ा हो गया, ते तुसा आखिया ओए टिंडिया बह जा, तेनू ते अजे आई नहीं। अज दाड़ी दे नाल बच्चियां दे कोल बैठा, बच्चियां नू लैके अल्लाह सारियां नू दाड़ियां रखण दी तौफीक अता फरमा, जिन्हां जिन्हां नू आईयां ने या अल्लाह रखण दी तौफीक दे, आखो सारे आमीन। मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, मैं जिहड़ी बात तुहानू सुनाना चाहना, गल बड़ी सुनने वाली जे, सदके जावां पाक पैगंबर अलैहिस्सलाम जिन्हां हालात दे अंदर तशरीफ बंद रहन दे, तेनू किन्ने कहा तो जो फरमाना जरा मेरे दोस्तों गौर करया जे, जिन्हां हालात नबी अलैहिस्सलाम तशरीफ ले आए, हर पासे शिरक दा दौर दौरा, नबी अलैहिस्सलाम ने शिरक दे बूटियां नू पुटिया। हाजी राशिद अली साहब गौर करया जे, बाग लाया तौहीद दा नबी अलैहिस्सलाम ने। हंजला पुत्री तवज्जो फरमाना, जदों आपने शिरक दे बूटियां नू पुटिया, शिरक वालियां ने बड़ियां गालां कढ़ियां, मंदा बोलिया, मगर नतीजा की निकलिया? भाई खलील देऊ साहब केड़ा नतीजा निकलिया? रोड़ा ने मुट्ठी विच कलमा पढ़िया तो तौहीद दा चमनस्तान लग गया, ओदे विच बुलबुला ने बोलना सी, मगर शिरक फैलाया जा रहा है, बिदअत फैलाई जा रही है। शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन साहब शेहूपुरी बोले रहमतुल्लाह अलैह, अल्लाह उन्हां दी कबर नू जन्नत दा बगीचा बनाए। उन्हां नक्शा खिंचिया, क्या नक्शा है? एक बड़ा जंगल बेला संगना सी, बड़े गौर नाल बात सुनिया जे। एक बड़ा जंगल बेला संगना सी, भाई अब्दुल्ला साहब गल सुन वाली जे। एक बड़ा जंगल बेला संगना सी, जिथे शोर कतन गिदड़ कोर बोलन, माली मालका कलिया बाग लावन, बेला पुटिया ते मंदा चोर बोलन, कितों पैण झिड़का कितों पैण मारा, बाजोर होके बेजोर बोलन, माली बीझिया बाग बी इल्लल्लाह, डाडा फल मिठा मुट्ठी रोड़ बोलन। पाक पैगंबर अलैहिस्सलाम ने आके तौहीद दा लाया, ते शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन साहब शेहूपुरी ने जिहड़ा अगे नक्शा खिंचिया, इस भाग दे अंदर बुलबुला बोलना सी। की मतलब? तौहीद बयान होनी सी, सुन्नत बयान होनी सी, मगर शिरक फैलाया जा रहा है, बिदअत नू फरोग दिता जा रहा है। ते शेहूपुरी साहब रहमतुल्लाह अलैह ने क्या नक्शा बयान किया? एक बड़ा जंगल बेला संगना सी, जिथे शोर कतन गिदड़ कोर बोलन, माली मालका कलिया
باغ لاون بیلا پٹیا تے مندا چور بولن کتوں پین چھڑکاں کتوں پین ماراں بازور ہو کے بے زور بولن مالی بیجیا باغ بی اللہ ڈاڈا پھل میٹھا مٹھی روڑ بولن اس باغ وچ بلبلاں بولنا سی اس باغ وچ رانا علی حسن صاحب شیخوپوری صاحب دے الفاظ سننا اس باغ وچ بلبلاں بولنا سی رانا محمد حسین صاحب شیخوپوری رحمت اللہ علیہ دے الفاظ اس باغ وچ بلبلاں بولنا سی ہائے ظلم لوکو گدڑ کور بولن اللہ اس باغ وچ توحید دے نغمے گان والے لوگ ہمیشہ زندہ رکھیں آکھو آمین جھڑے لوگ توحید بیان کرن میرے دوستو تیرے اور شیخوپوری صاحب رحمت اللہ علیہ نے اس طرح آیت پڑھ کے نا پھر ترجمہ کرنا افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعالى اللہ الملک الحق لا الہ الا هو رب العرش الکریم اور پھر پڑھ کے نا کہ اپنی مرضی نال اسی آئے بھی نہیں اپنی مرضی نال رہ بھی نہیں رہے اپنی مرضی نال جانا بھی نہیں انہاں پھر ترجمہ کرنا تیرے پاک نام پہ اے خدا اور کہنا کی لوکی رام رام کر دینے رام رام اسی چاہنے ہیں لوکی رحمان رحمان کرن الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان اور انہاں پھر ترجمہ کرنا تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا میری روح فدا میری جان فدا میرا باپ اور میری ماں فدا تیری بندگی تیری بندگی اللہ جی تیری بندگی میری آرزو اللہ جل جلالہ اس واسطے میرے دوستو اور میرے عزیزوں ساڈا تعلق رحمان نال رب رحمان نال ہوئے مالک کائنات دے نال ہوئے رب ذوالجلال دے نال ہوئے ایتھے ایک بات اور بھی تواڈے گوش گزار کرنا چاہنا ہاں دیکھو نا بندہ مالک دے سامنے کھڑا ہو جاتا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین کتنے پیارے الفاظ کتنا سونا جملہ ہے اور اللہ کو منگن دا طریقہ ایاک نعبد و ایاک نستعین اللہ تیری ہی عبادت کرنے آ تیرے کولوں ہی مدد منگنے آ اللہ سونا کرم بے مثال کر دے مالک کتنا مہربان ہے مالک توجہ فرمایا جے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگی یا نہ منگے مالا مال کر دے دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے او دی زندگی چوں غم سارے مک جاندے نے جیڑا ایک اللہ تے اعتماد کر دے کوئی منگے یا نہ منگے شاد باد کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی غربت او دے نیڑے نہیں آ سکدی جیڑا ایک اللہ تو سوال کر دے کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے
اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تسی کڈے مہربان ہو اسی اگر نہ منیے تے اگر نہ منگیے تے ساڈی غلطی ہے تواڈے بوئے تے نہ آئیے تے ساڈی غلطی ہے جھولیاں نہ پھیلائیے تے ساڈی غلطی ہے ہاتھ نہ اٹھائیے تے ساڈی غلطی ہے آنسو نہ بہائیے تے ساڈی غلطی ہے تسی تے ایڈے مہربان ہو تواڈی تے اتنی رحمت تے برکت وسیع ہے کہ ساڈیاں اکھاں دیاں صرف پلکیں گلیاں ہو جان پانی نال تسی جہنم دی آگ ہی بجھا دیندے ہو تسی تے ایڈے مہربان ہو اللہ جی تسی تے ایڈے مہربان ہو قل یا عبادی الذین قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میری رحمت دا مالک دے فیصلے دیکھو او دیاں قدرتاں تے غور کرو اللہ پاک کتنے مہربان نے او دی بات دا ترجمہ اس دے قرآن دا ترجمہ کرنے والا کردہ ہے میری رحمت دا دریا وگدا دریاوی بے بہا وگدا میرے در تے آکے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ تسی جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں تواڈی ہر ایک معاف خطا کراں نالے جنت دے ٹکٹ عطا کراں او تو نہ منگے انسان نہیں میں نہ دیواں رحمان نہیں سبحان ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرة لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى تو صدقے جاؤں میرے سونے رب جی تسی کڈے ہی مہربان کڈے پیارے ہو کڈے مہربان میرے دوستو عزیزو بھائیو جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا رب دی ذات پاک نالے ہو جیا تعلق مالک دے کولوں سوال مالک اگے اپیلاں مالک اگے عرضاں مالک اگے درخواستاں مالک دے سامنے ترلا ماریا کرو ایک تن گل ہور بھی پتے دی میں دساں اللہ دی توفیق نال دسن لگا دوستو غور کرے آجے کسے جاگیردار دے سامنے نہ رویا جے کسے مالدار دے سامنے نہ رویا جے زمیندار دے سامنے نہ رویا جے عہدیدار دے سامنے نہ رویا جے صدر وزیر اعلیٰ وزیر اعظم اور ایم پی ایم این اے کسے اگے نہ رویا جے تسی اس مالک سونے اگے رویا کرو جدے اگے نبیاں دے سردار کائنات دے امام آنسو بہان دے رہنے اگے آنسو بہایا کرو خدا دی قسم مول پہ جائے گا تواڈے آنسوآں دا مول پہ جائے گا تواڈے آنسوآں دا پھر ضرورت نہیں اس چیز دی ضرورت نہیں ہے اسی پھٹی لائیے اسی تختی لکھ کے لائیے اے فلانے نلکا لوایا ہے فلانے موٹر لوائیے اے فلانے پکھا لوایا ہے اے فلانے مسجد بنوائیے اے فلانے اے سی لوایا ہے اے فلانے نے جناب ایتھے کولر لوایا ہے اے فلانے نے جناب ایتھے کلین بچھائے نے مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دو مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دو تیرے نام پہ مٹا ہوں مجھے کیا غرض نشان سے
مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دو، تیرے نام پہ مٹا ہوں مجھے کیا غرض نشان سے۔ اللہ جی تسی نشانہ دے محتاج نہیں، اجے گل زبان تے نہیں آؤندی، تسی تے دلاں دیاں بھی جان دے ہو۔ سبحان مالک کتنا مہربان ہے، مالک کتنا مہربان ہے۔ سنو نا پھر میں تو انہوں قرآن پاک سناواں، قُلْ إِنَّ صَلَاتِي، واہ قرآن میں تیرے تو صدقے جاواں، قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین لا شریک لہ۔ ترجمہ سناواں تو انہوں، کیویں سات اسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیویں کرنن چن نوران دیاں واشانہ رب رحمان دیاں۔ یہ اگلی گل سنو منڈے پنڈ والیو، اے کہندا اے لا الہ بندیا نہیں رب دے کوئی سوا بندیا، تو ہوں رب دے در، تو ہوں رب دے در تے آ بندیا، اے کھڑیاں نے رب نو منان دیاں۔ کیسا سمے مسجد بیٹھے ہو، خلیل احمد دیو صاحب دی بنائی ہوئی مسجد ماشاءاللہ بھر گئی اللہ دے فضل و کرم نال۔ اجے پروانے آ رہے ہیں، اجے پروانے آ رہے ہیں۔ میرے دوستو غور کرو، رب بڑا مہربان، مالک بڑا قدردان، مالک بڑا عظیم الشان ہے، مالک بڑا رحیم تے بڑا کریم ہے۔ وہ کیسا سما ہوئے گا جو نبی علیہ السلام اللہ کے آنسو بہاندے ہونگے اور ساری رات اس آیت دی تلاوت فرماندے ہونگے۔ ان تعذبہم فإنہم عبادک، ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ پاک پیغمبر علیہ السلام ساری رات اس آیت دی تلاوت فرمائی۔ نبی علیہ السلام نے ایک بندے نے نقشہ کھچیا، ایک بندے نے بڑا پیارا نقشہ کھچیا، بڑا پیارا کہندا ہے، محمد جو رو کر دعا مانگتے تھے۔ پاک پیغمبر علیہ السلام ساری رات اللہ کے آنسو بہاندے سن۔ محمد جو رو کر دعا مانگتے تھے، خدا سے خدا جانے کیا مانگتے تھے۔ اپنی امت واسطے اللہ میری امت نو معاف کر، اللہ میری امت، یا اللہ سانو سونے دی امت نو نبی علیہ السلام دی سنت مبارک دا پابند بنا دے، آکھو آمین۔ میرے دوستو، میرے عزیزو، میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، رب کائنات دا فیصلہ اللہ کریم فرماندے نے، میرے کولو منگو میرے در تے آؤ، قُلْ إِنَّ صَلَاتِي، دھیان نال سننا، نبی علیہ السلام کو اعلان کروایا اللہ کریم نے، قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ لا شریک لہ، لا شریک لہ۔ ایکو پھر ختم ہو گئی، بیلیا میرے آئیں جنا کر توجہ فرمانا ذرا، اللہ لا شریک لہ، کہو سبحان اللہ۔ تو انہوں ترجمہ نہ سنو ترجمہ، مشکلوں میں صدا تو ہی مشکل کشا، المدد المدد یا الہ یا الہ، ساری مسجد گونجائے سبحان اللہ۔ ہم عبادت ہمیشہ تیری ہی کریں، تیری خاطر جئیں تیری خاطر مریں، ہے منظور کی ہر دم یہی التجا، المدد المدد یا الہ یا الہ۔ حکمرانی تیری ہر جگہ ہر گھڑی،
کوئی ہستی کوئی شے نہ تجھ سے بڑی، کوئی ہستی کوئی شے نہ تجھ سے بڑی، تو ہے سب سے بڑا، تو ہے سب سے جدا، المدد المدد یا الہ یا الہ۔ احسان الہی ظہیر صاحب ذرا پکڑو کھونڈی تو میں تو انہوں آخری ایک گل سناواں ایسے حمد دا آخری شیر سناواں میرے دوستو توجہ فرمایا جے۔ انبیاء و رسول سارے میرے وال دیکھیں جی، انبیاء و رسول یوں تو سرتاج ہیں، انبیاء و رسول یوں تو سرتاج ہیں، انبیاء و رسول یوں تو سرتاج ہیں، مگر سب تیرے سامنے محتاج ہیں۔ یار کدوں تو انہوں سمجھ آئے گی مالک کون ہے، تو انہوں کدوں سمجھ آئے گی مالک کون ہے، جیدے سامنے سارے انبیاء نے ہاتھ سینے تے بننے، جیدے سامنے سونے مصطفیٰ علیہ السلام نے ہاتھ سینے تے بننے۔ سبحان انبیاء و رسول یوں تو سرتاج ہیں، مگر سب تیرے سامنے محتاج ہیں، میں ہوں منگتا تیرا تو ہی داتا میرا، المدد المدد یا الہ یا ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ بڑا مہربان، مالک بڑا مہربان۔ میرے دوستو جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا توجہ فرمایا جے، رب ذوالجلال فرماندے نے میری عبادت کرو میری۔ حضرت ابراہیم علیہ السلام دی گل تانوں سناواں، حضرت ابراہیم علیہ السلام اپنے ابو جان نو عرض کر رہے نے، سنیا ذرا، وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عنك شيئا۔ ابو جی انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ جڑے ویندے بھی نہیں تے سن دے بھی نہیں، انہاں دی بات دا ترجمہ میں تانوں اس طرح سنانا چاہنا اس دور دے مطابق۔ پکار دے اللہ دے سوا کیڑے کیڑے، پکار دے اللہ دے سوا کیڑے کیڑے، حشر تک جواب ہی نہیں دے سکدے جیڑے، تسی بھائی جی سانو دے دے وہ معافی، سانو ایک اللہ دا دربار کافی، جتھوں منگ دے آئے نبی ولی سارے، اساں اس درباروں دربار وارے۔ سبحان جتھوں اللہ دے پیغمبر منگ دے آئے، نبیاں نے اللہ کو سوال کیتا، نبیاں نے مالک کو سوال کیتا، اس واسطے میرے دوستو جدو بندہ کہندا نا خدا جاندا ہے۔ مولانا یحییٰ عمیر صاحب شہر اسلام دا آرڈر ہے، مولانا محمد منشا توحیدی صاحب دا آرڈر ہے، سٹھیالے والے آندا تیرے در پہ، جدو بندہ آ جاتا حاجی صاحب ہاتھ بن لیندا ہے، تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ سبحان اللہ نہیں کہیں دے، پریشان پریشان لگ دے ہو، یہ جنت دے باغ اچ بھی تساں خوش ہو کے نہیں بہنا، کہ پھر تساں نلکے کو ہالے چوک اچ خوش ہو کے بہنا۔ سبحان اللہ کہو سا ایک باری پھر آکھو، گل بڑی سن والی جے، توجہ فرمایا جے، تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے، کہاں یہ پیارا در اور یہ میری جبیں، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں، جس کو دنیا میں کوئی نہ اپنا کہے، جس کو دنیا میں کوئی نہ اپنا کہے، اس کو اپنا بنانا تیرا کام ہے۔ تسی کڈے مہربان، تانوں کنا پیار ہے۔
اپنے بندیاں نال کنا پیار ہے اپنے بندیاں نال میرے دوستو جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا وا توجہ فرمایا جے جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا دھیان کریا جے ذرا اللہ نے اس بندے دی خوبی نو بیان فرمایا جڑا بندہ پچھلی رات نو اٹھ کے اللہ دے دربار وچ آ جاندا ہے رب کولوں ڈردا ہویا آخرت دے دن تو ڈردا ہویا آخرت دے دن تو ڈردا ہویا رب دی رحمت دی امید کردا ہویا مالک دی رحمت دا طلبگار بن کے امن ہوا قانتن آنا اللیل ساجدا وقائما یحذر الاخرہ یحذر الاخرہ یحذر الاخرہ یحذر الاخرہ ویرجو رحمت ربی قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب ایک باری پھر آکھو سبحان میرا دل کرتا ہے اے جیڑی آیت میں بچے کو سننی ہے نا جنہیں حفظ کیتا ہے دا کی نام ہے عبداللہ سرور بچے نے حفظ کیتا ہے میں آیت سننی ہے دے کولوں شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ کولوں نا میں جو تقریر میں انہاں دی سنن جاندا سا تو میں دعا کر کے بیندا یا اللہ اے آیت ضرور پڑھن اللہ جی میں آیت میں نا بار بار میرا دل کردا سنن نو قرآن تے سارے سنن دل کردا اے آیت بار بار کدی پڑھن نا یا ایوہ الناس ان کنتم فی ریب من الباس فإنا خلقناکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مزغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل الأمور لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج ذلك بأن الله هو الحق ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير اللہ دا شان بیان کرنا حضرت شاہ القرآن صاحب رحمت اللہ علیہ نے میں تو انہیں دفعہ اس آیت دی میرے دوستو تشریح دے اندر ایک گل سنانا چاہنا کون کرے انکار تیریاں شاناں دا توجہ فرمایا جی اللہ جی کون کرے انکار تیریاں شاناں دا او بہ جا تھلے ٹینڈیا بہ جا کون کرے انکار اچھی کہو سبحان گل بڑی سن والی جب پروانے ہو اللہ جی کون کرے انکار تیریاں شاناں دا تو اے مالک کلا اللہ تو اے مالک کلا واللہ تو اے مالک کلا باللہ تو اے مالک کلا سمات اللہ تو اے مالک کلا کل جہانا دا کون کرے انکار تیریاں شانہ دا مکے مدینے اتے نظر جدو پہندی ہے اللہ دی قسم تھکاوٹ ساری لیندی ہے اللہ دی قسم تھکاوٹ ساری لیندی ہے مومن مدینے درود و سلام پہ پڑھ دے مومن مدینے درود و سلام پہ پڑھ دے مکے بیت اللہ دا طواف پہ کر دے مکے بیت اللہ دا طواف پہ کر دے سمندر انسانہ دا کون کرے انکار تیریاں شانہ دا اللہ انہا بھی
इन्हां सारियां नूं भी अल्लाह जी मक्का मदीना विखा दे। तुसी एडे हौली बोले, तुसां बोड़े वाल नहीं लंघना, मैं मक्के मदीने की गल पिया करना। या अल्लाह इन्हां नूं मक्का मदीना विखा दे, हरमैन शरीफैन की ज़ियारत करवा दे। अल्लाह अकबर कबीर। आओ जरा दोस्तों वार करना। अल्लाह पाक की ज़ात ने फरमाया वो बंदा कितना मैनू प्यारा लगता, जेड़ा बंदा रात को मेरे सामने आ जाता है, घरों अपने चल पैंदा है, मेरे घर च आ जाता है, तो शाह जी रहमतुल्लाह अलैह याद आए। हाय हाय हाय। सैयद अब्दुल गनी शाह साहब रहमतुल्लाह अलैह याद आए। अल्लाह ताला फरमाते ने फमन कान यरजू लिका रब्बिही, ते कहना कदी रब दे सामने आके सजदा करके ते वेख, कदी रहमान दे सामने खलो के ते वेख। ओए बंदिया रब दिया कदी रब दे सामने रो के ते वेख, कदी ओदे सामने क्याम करके ते वेख, ओदा सोना नाम लैके ते वेख। जदों कुरान पाक पढ़ना अल्लाह ताला फरमांदे ने फमन कान यरजू लिका रब्बिही फलियामल अमलन स्वालिहा वला युशरिक बेइबादत रब्बिही अहदा। और कुरान पाक पढ़ना ते नाल कहना ओ मेरे मुस्तफा अलैहिस्सलाम दिया उम्मतिया, ओ कलमा पढ़न वालिया मेरे वीरा, ओ केड़ा सप है जेड़ा तेरी हिक ते लेटिया तेनू रब याद ही नहीं। इक़तरब लिन्नास हिसाबुहुम फहुम फी गफलतिन मुरज़ून। इक़तरब लिन्नास हिसाबुहुम वहुम फी गफलतिन मुरज़ून। शाह जी रहमतुल्लाह अलैह ने कुरान पढ़ना अल्लाह ताला फरमाते ने वलौ अन्नमा फिल अर्ज़ मिन शजरतिन अक़लाम वल बहरु यमुद्दुहु मिन बादिही सबअतु अबहुर मा नफ़दत कलिमातुल्लाह। फिर कुरान पाक दी तिलावत करनी। अल्लाह ताला फरमाते ने कुल लौ कानल बहरु मिदादल लिकलिमाति रब्बी लनफिदल बहरु क़ब्ला अन तनफद कलिमातु रब्बी वलौ जिना बिमिस्लिही मददा। अल्लाह उन्हां दी कबर नूं जन्नत दा बगीचा बनाए, अल्लाह उन्हां दी कबर नूं रोशन करे। मेरे दोस्तों और मेरे बुजुर्गों, मैं जी बात तुहानूं सुनाना चाहना अपने मालिक नाल एहो जिहा ताल्लुक कायम करिए। एहो जिहा ताल्लुक मैं सदके जावां सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमईन, कैसा उन्हां दा अल्लाह नाल प्यार सी। एक नबी अलैहिस्सलाम ने एक लश्कर भेजिया, एक सहाबी नूं अमीर बनाया रज़ी अल्लाह तआला अन्हु। वो सहाबी की करदे सन, फजर दी नमाज पढ़ांदे सन, सूरतुल फातिहा पढ़न तो बाद कुछ आयतां पढ़दे सन, नाल सूरतुल इखलास पढ़दे सन। कुल हुवल्लाहु सूरतुल इखलास पढ़ते सन, फिर मगरब की जमात कराते सन, ओदे विच भी कुल हुवल्लाह, फिर इशा की जमात करवाते सन। होर आयतां पढ़ के ते कुल हुवल्लाहु अहद वापस आए। सहाबा रिज़वानुल्लाह अलैहिम अजमईन अर्ज करते ने सोहणियो जिहड़े तुसां अमीर साहब साडे ते मुकर्रर कीते वो कुल हुवल्लाह सूरतुल इखलास बड़ी पढ़ते सन। नबी अलैहिस्सलाम ने फरमाया जाओ पुछ के आओ क्यों पढ़ते सन। जिस वक्त पूछया तो उन्होंने जेड़े लफ्ज़ बोले ले अन्नहा सिफ़तुर रहमान, इस वास्ते पढ़ना ये मेरे रहमान दी सिफत ले अन्नहु सिफ़तुर रहमान अज़्ज़ा व जल्ला। मैं इस वास्ते इस सूरत नूं पढ़ना वा ये मेरे रहमान दी सिफत। जिस वक्त सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमईन ने आके नबी अलैहिस्सलाम नूं दस्सिया अर्ज कीती सोहणियो ना ए गल कही है मेरी सरकार फरमांदे ने जाओ ते जाके मेरे वालों पैगाम दे दियो तेनू कुल हुवल्लाह नाल प्यार है, अल्लाह नू तेरे नाल प्यार है।
رب تیرے نال پیار کر لم یلد ولم یولد رب نے توحید والی کر چھڈی حد مولا مہربان کولوں کادے لئی سنگنا شہنشاہ نو چھڈ کے فقیراں کولوں منگنا ساڈے نال رکھنا ایویں ہی حسد رب نے توحید والی کر چھڈی حد لم یلد ولم یولد پیار نال بول چھڈو تسی ہی سب پھر آکھو سبحان پھر کہہ دیو سبحان اللہ میرے مالک جی تسی کڈے مہربان ہوئے ہیں ایسی بھلے پھرنے میرے دوستوں غور کرنے والی بات جے توجہ فرمانا ذرا مالک کتنا مہربان مالک کتنا قدردان مالک کتنا عظیم الشان ہن تانوں نبی علیہ السلام دی ذات پاک دی گل سناواں آپ نے اللہ کے کھلونا تے کس انداز نال کھلونا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا حضرت شیخ القرآن رحمت اللہ اور قاری صاحب نے قرآن پاک سبحان اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا میرے دوستو او قرآن پڑھن والیاں بلبلاں چمرستان محمدی وی بولن والیاں بلبلاں چلیاں گئیاں مینوں اسی جگہ تے بات یاد آئی حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ جدو قرآن پاک پڑھنا تے نال کہنا اب میرے ول ذرا تک لے تے قرآن دی زیارت کر لے الذین جدو قرآن پاک پڑھنا کہنا قرآن پاک ویکھ ذرا قرآن دی زیارت کر میرے ول تک ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون سبحان کیا باتاں سن یزدانی شہید رحمت اللہ علیہ دیا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یامرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون اللہ یزدانی شہید دی قبر نو جنت دی کیاری بنا میرے دوستو میں پھر جیڑی گل تو سنانا چاہنا مالک اگے اس انداز دے نال مالک دے گیرزاں منوں شیخ القرآن صاحب یاد آئے انہاں شیر بڑھائے نے بڑے پیارے شیر بڑے پیارے بڑھائے نے
آپ انہاں بنائے سن تے وہ سناندے سن تے فجروں بعد درس دیندے سن جتھے تقریر ختم ہونی اگر اتھے رہنا پہ گیا نا انہاں فجروں بعد درس دینا ہوندا سی تے ایت پڑھنی اکثر ایت اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل تے پتہ شیر کیڑے پڑھنے او پہ ککڑ بانگاں دیندے نے نالے ککڑاں دیاں بانگاں ہوندیاں سن تے نالے ادھر شیخ القرآن قرآن پڑھ رہے ہوندے تے سما چڑیاں بول دیاں چڑیاں نے اور کتے ککڑ بانگاں کتے ککڑ بانگاں دیندے نے تینو مار آواز جگیندے نے چڑیاں دے شور سنیندے نے تسبیحاں دا لگا گیڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرا ہے اتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے قبراں دے ٹھیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے کئی تیرے تے کئی میرے نے اے اجڑیاں دا ڈیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرا ہے او نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانے محل مناریاں نے چھپ جانے چنا تاریاں نے دو دن دائے تھے بسیرا ہے تو شیخ القرآن صاحب نے نقشہ کیسا کھچے ہے قبران دا واسا اعلامو ہر پاسے چگڑا میں تے تو بن لا الہ الا ہو دس تھے تیرا کیڑا ہے ہر پاسے جھگڑا چانجائے کتے ہیر تے کتے رانجائے ہر کوئی میں دے وچ سانجائے لبدا نہیں مخلص کیڑا ہے اگلی گل سن والی جے فرماندے نے جے کر نبی جی دا ساتھ نصیب ہوئے پیر چومدہ کول غریب ہوئے پھر جنی بھی حشر محیب ہوئے خوشیوں چمکے میرا چہرہ ہے تے بڑی پیاری گل اور نہ بھلی اس سمجھانے نو رکھی یاد حسین نمانے نو کرا عرض دعا فرمانے نو ملے پاک نبی دا بیڑا ہے تے گل بڑی سن والی جے بڑی پیاری بات اور جدوں آخری آوے سالہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبھا اللہ منو فقط سہارا تیرا ہے اللہ شیخ القرآن صاحب نے اللہ جنت عطا فرمائے ایک شیر انہاں پڑھنا ہلا دینا دنیا نو ہلا دینا کہ جدوں حضرت حسن حضرت نبی کریم علیہ السلام دنیا تو رخصت ہوئے تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا جملہ بولیا سی کہ میرے تے انہیں دکھ آئے نے اگر یہ دکھ دنہ اتے پہ جانو راتاں میں تبدیل ہو جان تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنت دیاں عورتان دی سردار دے جملے شیخ القرآن صاحب نے اس طرح بیان فرمائے جس دن دے تسی رخصت ہوئے ختم ہو گیا میرا چین بابل بڑے دکھ آئے میری جان اتے جے کر دھڑا اتے اے پین بابل دن راتاں دے وچ تبدیل ہون چانن اینا اتے نہ رہن بابل نانا جان جدوں نہ نظر آئے کی کرنگے حسن حسین باب ابو جی میں شریعت نو جاننی ہاں ابو جی میں تے صبر کر لاں گی انہاں دا کی بنے گا جڑے تواڈے بغیر ایک لمحہ بھی نہیں کڈدے حسن و حسین دا کی بنے گا ابو جی میں تے صبر کر جاواں گی نانا جان جدوں نہ نظر آئے کی کرنگے حسن حسین بابل صلی اللہ علیہ وآلہ وسلم